سرکار دا کلمہ پڑھن والیو، میرے تے تیرے سوہنے کریم نبی دی بارگاہ لگی ہوئی اے۔ کریم نبی دی خدمت دے اندر جدوں مسئلہ لے آیا گیا، میرے سرکار دے غلام کہندے نیں، یا رسول اللہ، یا حبیب اللہ، اے مدینے دے تاجدارا، آپ دا غلام سانوں نماز پڑھاندا اے، لیکن ہر رکعت دے اندر کملی والیو سورہ اخلاص دی تلاوت کردا اے، ہر رکعت دے اندر قل ھو اللہ احد دی تلاوت کردا اے، ہور سورتاں وی ملاندا اے، لیکن ہر رکعت دے اندر اخلاص۔ وجہ تے پچھو نا۔ سرکار نے اپنے اس غلام نوں نیڑے بلایا، نیڑے بلا کے سرکار نے پچھیا، اے میرا کلمہ پڑھن والیا، اے تے دس نا، ہر رکعت دے اندر قل ھو اللہ دی تلاوت کیوں فرمانا اے؟ سرکار دے صحابی دا جملہ اپنے دل دی تختیاں تے لکھ کے چلے جاؤ۔ اللہ اکبر کبیرا، میرے نبی پاک دا سوہنا صحابی بول کے کہندا اے، یا رسول اللہ، یا حبیب اللہ، اے مدینے دیا تاجدارا، إني أحبها، اے کملی والیو، مینوں سورہ اخلاص نال بڑا پیار اللہ نے عطا کیتا۔ یا رسول اللہ، اس سورت دے نال مینوں بڑا پیار اے۔ میں جدوں وی اللہ دی بارگاہ دے اندر نماز پڑھن واسطے کھلونا واں، کملی والیو، میرا دل کردا اے میں اخلاص دی تلاوت پہلے کراں، بعد وچ باقی تلاوت فرماواں۔ دل دی تختیاں تے ایہہ جملہ اپنے محبوب دا لکھ کے چلے جاؤ، اپنی قسمت اتے رشک کریا کرو۔ اللہ نے سانوں محبت مصطفیٰ عطا فرمائی اے۔ میرے سرکار نے فرمایا، میرے صحابی، یاد رکھنا، اگر توں سورہ اخلاص نال پیار کرنا اے، میں اللہ دا نبی گواہی دے کے جا رہیا، فیر ایہہ سورت دی محبت تینوں جنت وچ لے کے چلی جائے گی۔ اللہ اکبر۔ سرکار نے فرمایا، اگر توں قل ھو اللہ نال پیار کرنا اے تے ایہہ سورت تینوں کتھے لے کے جاسی؟ بولو، کیہڑا کیہڑا جانا چاہندا اے جنت وچ؟ اللہ حضور دا صدقہ ساریاں نوں جنت عطا فرمائے۔ فرمایا، میرے غلام، فیر توں اس سورت دی بدولت جنت وچ چلا جاویں۔ میں رک کے گل کرنا چاہنا، جیہڑی شارحین نے حدیث دی شرح دے اندر لکھی اے، تے سادات دی دعا لے کے جاواں گا، میری گفتگو ختم ہو گئی اے۔ اگر حضور دا صحابی سورہ اخلاص نال پیار کرے تے کملی والا فرماوے کہ ایہہ سورت اوہدا جنت وچ لے کے جائی، تے یار فیر جیہڑا نبی نال سچا پیار کرے تے میلاد وی سجاوے سوہنے دے ذکر دے اندر تے محبت مصطفیٰ دے اندر، ساڈا ایمان اے جس نبی تے قرآن نازل ہویا، اس نبی دی محبت وی سانوں جنت دے کے جائے گی۔ فیر آخر چ ایہی دعا کردے جاواں کہ سرکار دے ذکر دے اندر، حضور دی محبت دے اندر دعا کر کے جاواں گے کہ نہ رشتے ضروری نیں، بولو نہ یار ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری، کہ نہ رشتے ضروری نیں، بولو نہ یار ضروری نیں، دن حشر نوں بخشش لئی بس سرکار ضروری نیں، دن حشر نوں بخشش لئی، بولو سرکار۔ اور جنت جے توں چاہنا اے، حب رکھ لے پنج تن دی۔ اوئے پنجاں نوں جے مننا اے، اے پنجاں نوں جے مننا اے، پہلے چار ضروری نیں، پنجاں نوں جے مننا اے، پہلے چار۔ نہ رشتے ضروری نیں، بولو نہ یار ضروری نیں، دن حشر نوں بخشش لئی بس سرکار ضروری نیں، دن حشر نوں بخشش لئی، بولو سرکار۔